السلام علیکم ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت اے؟ تے جڑ گیا ولاگ چ تہاڈے نال چاچو اقبال، تہاڈا اپنا۔ تے ایہہ دیکھو جی، ایہہ دکان لئی اے تے دو شٹر اے شیشے دے کم واسطے، شیشے دا تے المونیم دا۔ ایتھے کریا کرنا ہن انشاءاللہ۔ ایہہ لئی اے لائناں دے اُتے۔ ایہہ وے سامنے مارکیٹ اے فرنیچر دی، ٹھیک اے نا، ایتھے ساری۔ تے دعا کرنا اللہ تعالیٰ خیر و خیریت رکھے۔ تے تہانوں دکھاؤنے آں کھول کے اندروں وی کی حساب کتاب اے دکان ساری۔ تے فیر جدوں افتتاح ایہدا کرنا اک دو دناں چ، شیشہ لیاؤنا تھوڑا بہت رکھدے آں تے شروع کردے آں اللہ دا نام لے کے، ٹھیک اے۔ لو جی، ایہہ دکان اے اندروں، حالت ایہدی ہجے تھوڑا جیہا ہے، ایہنوں مال رکھن لئی نا الیکٹرک دا کم کرواؤنا صرف۔ ایہدے وچ ہن نہیں لگے بلب شلب کوئی شے، سوئچ بورڈ، بورڈ لوانا اک، بلب لوانے نیں۔ تے فیر انشاءاللہ شیشہ اک دو دناں چ دکان چ رکھ کے ٹھیک ہو گیا، فیر تہانوں دکھانے آں شیشہ رکھ کے۔ تے دعا، ایہہ دیکھو، ایہہ لمبی دکان، اینی لمبی اے۔ جڑے رہو ذرا، دسو میرا وی کیسا رہے گا کم شم میرا، چلے گا۔ دعا کرنا، فرنیچر دی ایتھے مارکیٹ کافی، تے اللہ کرے کوئی نہ کوئی سبب اچھا ہی لگ جائے۔ ایہہ دیکھو، وائرنگ دا کم اے، بورڈ لوا رہیا۔ بورڈ لوا کے نا آیا وائرنگ والا، اوہ تار لین گیا۔ وائرنگ کروا رہے آں، وائرنگ۔ ایہہ دیکھو، ایہہ تاراں دا کھلارا پایا اوہنے۔ دیکھو ہن ایہہ اُپر والا ایہہ بلب لواتا، اک ایتھے لگے گا تے پکھے دی لگے گی۔ سارے تیار دکان۔ فیر ایہنوں نا سیمنٹ، پہلے میں کہیا سی ایداں ہی رہن دیندے، ہن سیمنٹ مروانے آں سفید، وائٹ سیمنٹ لگ جائے گا، ٹھیک اے نا۔ ہن الیکٹریشن آ گیا جی۔ ایدھر آ، کیہڑا پٹی، دس ہن۔ توں پٹی آ؟ تے اوہ دوآ؟ سارے پٹی اے؟ آہو۔ چاول کتھوں لے کے آئے آ؟ چاول منڈی چوں۔ کتھے ونڈ ہوندے؟ آہ بس دور ونڈدے نیں۔ ہاں؟ پر دور ساڈا گھر اے، اوتھے ونڈ۔ دور تہاڈا گھر اے؟ اوہ ادھر۔ کدھر؟ ایہہ سائیڈ تے نہیں؟ ہاں۔ ادھر، آہ ادھر نہیں۔ ہاں، ہاں۔ ادھر۔ ایڈریس چنگا دسدا اے، سائیڈ تے نہیں اے۔ کیہڑی سائیڈ تے؟ ایہہ گلی جا کے؟ آہو، آہ گلی اے ساڈا گھر۔ اچھا، توں بھٹی آ ہن کہ بدمعاش آ؟ بدمعاش۔ کیہڑا بدمعاش؟ میں۔ گوگا بدمعاش کہ؟ اوہ کڑی دا دوپٹہ ولیا ای۔ اوہ نہیں ولیا ای۔ اوہ وائرنگ ہو گئی اے۔ ایہہ بڑی کھچ مار گیا وائرنگ والا، بس کی تہانوں میں دساں، ایہہ دکان تے ایہہ بورڈ لگ گیا۔ تے بس ہن نا ایہنوں تھوڑا جیہا سیمنٹ مراؤنا وائٹ دکان نوں، دیکھ نا سارا پلستر اے۔ مار کے فیر مال لیاؤنے، سٹدے آں اللہ دا ناں لے کے۔ تے ساریاں نے دعا کرنی، اللہ تعالیٰ برکت پائے۔ تے شیئرنگ کرنی لازمی سارے، ہیں۔ Happy to. آئے ہوئے نیں مہمان تے رکھ دتی اُتے بریانی۔ ایہہ بریانی ہیگی اے پلاؤ والی۔ ایہہ چاول پئے نیں تے ٹماٹر پئے نیں، ایہناں دے وچ سارا مصالحہ تیار کر کے تے وچ سٹ دتا ہویا اے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ دیکھو، چکن جیہڑا نا، یعنی کہ مرغی، ککڑی، ککڑی جیہڑی اے بھجدی پئی اے۔ ککڑی بھجے گی تے فیر وچ سٹاں گے چاول تے تیار ہو جائے گا سارا۔ ہیپی ٹو you کر دیاں گے، ہیں۔ تے ولاگ جیہڑا نا جوڑ دتا اے نال۔ دکان دا تہانوں دسیا، دکان لئی اے، دکان دا جا کے اج بجلی دا کم کروا گئے آں تے پینٹ والا ملیا نہیں۔ سفید سیمنٹ مروانا اوہنوں، تے سیمنٹ کل مرواواں گا۔ اوہناں گل ہوئی پینٹ والے نال، تے فیر مال لیاواں گے انشاءاللہ، دکان دا کم شروع کراں گے۔ تے دعا کرو اللہ تعالیٰ خیر و خیریت رکھے۔ لو جی، چاولاں چ پانی پے گیا، چاولاں دا پانی۔ ایہہ ہن ابلدا تے فیر پانے چاول۔ ٹھیک۔ ہاں۔ کیمرہ مین، فوکس کرو ذرا ادھر۔ ابلن لگ پیا پانی جیہڑا نا، ایہہ۔ ہن پلاؤ جیہڑا ایہہ چاول۔ ایہہ وچ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے چنگی طرح تے فیر سٹو۔ اللہ برکت پاؤندا نال بھائی۔ ٹھیک ہو گیا۔ چاول جیہڑے نا ہو گئے نا تیار۔ ایہناں تے دیو ڈھکن، ڈھکن دیو۔ ہن چاول نوں اوکے کر کے فیر تہانوں دکھانے آں۔ لو جناب عالی، چاول ہو گیا تیار، نال سلاد، تے بس کہ ہن گرم گرم ذرا کھا لئیے تے ولاگ کردے آں کلوز۔ تے ہیپی ٹو۔